وقت بڑی تیزی نال گزر رہا ہے، سال مہینیاں دی طرح، مہینے ہفتیاں دی طرح اور ہفتے گھنٹیاں دی طرح اور گھنٹے لمحیاں دی طرح گزر رہے نے، پتہ ہی نہیں چلتا۔ سالانہ تقریبات جس وقت آندیاں نے بندہ سوچتا ہے یار یہ کل دی گل ہے۔ وقت بڑی تیزی نال گزر رہا ہے، وہ انسان بڑا ہی خوش نصیب ہے جس نے اپنے اس وقت دی قدر کی ہے۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس انسان کو زندگی دے 60 سال دے دیتے گئے اور یہ 60 سالاں وچ بھی اپنے رب نو راضی نہ کر سکیا، کل قیامت دا دن ہوئے گا، او دا کوئی عذر بھی اللہ دی عدالت دے اندر قبول نہیں ہوئے گا۔ وہ یہ نہیں کہہ سکتا کہ اللہ میں تو جاہل سی، یہ نہیں کہہ سکتا کہ اللہ مینوں اپنے گھر دے کماں تو ہی فرصت نہیں ملی۔ جس کو 60 سال زندگی دے عطا کر دیتے گئے، او دا کوئی عذر اللہ دی عدالت دے اندر قبول نہیں ہوئے گا۔ جس وقت اے جنوری دا مہینہ آندا ہے، لوگ دسمبر دے آخری سورج نو غروب ہوندے ہیں اور جنوری دے سورج نو طلوع ہوندے ہیں، باقاعدہ نشریات دے اندر دکھایا جاتا ہے، اخبارات دے تصویراں چھپدیاں نے، لوگ ایک دوسرے نو نئے سال دی مبارکباد پیش کرتے ہیں۔ لیکن میں سکینہ کہ ایک اور اینٹ گر گئی، ایک اور اینٹ گر گئی دیوار حیات سے، نادان لوگ کہتے ہیں نیا سال مبارک ہو۔ ہر روز سورج طلوع ہوندا ہے، غروب ہوندا ہے تے ساڈا موت دا وقت قریب آ رہا ہے۔ میرے محترم بھائیوں، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما، انہوں نے ایک قول نے اللہ دی قسم ہے رونگٹے کھڑے کر دیتے۔ وہ فرماندے سی کہ مینوں سب تو زیادہ ندامت اور شرمندگی اس وقت ہوندی ہے کہ جدوں میری زندگی دا ایک دن گزر جاتا ہے اور اس دن دے اندر میں اپنی نیکی دے اندر کوئی اضافہ نہ کر سکیا۔ وقت بھی گزر گیا، زندگی دا ایک یوم کم بھی ہو گیا اور میں اس وقت دے اندر کوئی نیکی نہ کر سکیا۔ فرماندے نے کہ مینوں سب تو زیادہ ندامت اور شرمندگی اس گل تے ہوندی ہے۔ میرے محترم بھائیوں، وقت کی بڑی قدر اور بڑی اہمیت ہے۔ وہ لوگ بڑے نادان نے جڑے وقت کی قدر نہیں کرتے۔ اللہ رب العالمین نے قرآن پاک کے اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دے ہو، اللہ الذی خلق السماوات والارض وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار۔ اللہ رب العالمین نے جس دن تو آسمان و زمین کا نظام قائم
کیتا ہے اللہ نے سورج نو بھی ڈیوٹی تے لگا دیتا ہے چاند نو بھی ڈیوٹی تے لگا دیتا ہے سورج اللہ دے حکم دے نال ایدے اندر کسے قسم دی غفلت نہیں کردا اپنے وقت تے طلوع ہوندا ہے اپنے وقت تے غروب ہوندا ہے ہر روز اے وقت تیزی دے نال گزر رہا ہے مہینے بعد اللہ رب العالمین نے چاند دی ڈیوٹی لگائی ہے یہ بھی اپنے وقت تے طلوع ہوندا ہے اپنے وقت تے غروب ہوندا ہے یہ سورج میرے محترم بھائیو دن رات دیاں خبراں دیندا ہے اور چاند سانو سال اور مہینیاں دیاں خبراں دیندا ہے اللہ رب العالمین فرماندے نے وَسَخَّرَ لَكُمُ الشَّمْسَ وَالْقَمَرَ دَائِبَيْنِ وَسَخَّرَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ اے لگاتار پراپر اپنی ڈیوٹی ادا کر رہے ہیں اللہ اکبر کبیرہ اور میرے محترم بھائیو وقت دی قدر کرو وقت دی قدر کرو او انسان بڑا ہی نادان تے نہ سمجھے جڑا وقت دی قدر نہیں کردا وقت دی اہمیت دا خیال نہیں کردا ویکھو نا فجر دی اذان ہوندی ہے تے نمازی مسجد دے اندر آندے نے نماز فجر ادا کردے نے پھر ظہر دی اذان ہوندی ہے عصر مغرب دی اذان ہوندی ہے اے جناب دن رات اسی طرح گزرتے جا رہے نے وہ بندہ کتنا نہ سمجھتے نادان ہے جڑا اللہ رب العالمین نو راضی نہیں کرتا اپنے وقت دی قدر نہیں کرتا اور میرے محترم بھائیو غور کریا جے وقت دی اہمیت دا اندازہ اس گل تو بھی لگایا جا سکتا ہے کہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر مختلف اوقات دیاں مختلف وقتاں دیاں قسماں اٹھائیاں نے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم واللیل اذا یغشا والنہار اذا تجلی حضرات پہلے یہ بات ذہن نشین کر لو اللہ سب تو عظیم ذات ہے اور اللہ کسے عظیم شے دی قسم اٹھاندے نے اللہ رب العالمین نے قسم اٹھائی فرمایا واللیل اذا یغشا مینوں رات دی قسم ہے جدوں رات چھا جاندی ہے والنہار اذا تجلی اور مینوں دن دی قسم ہے جدوں دن روشن ہو جاندا ہے اور میرے محترم بھائیو اللہ رب العالمین دن رات دیاں قسماں اٹھا کے سانو توجہ دلا رہے نے لوگوں اپنے وقت دی قدر کرو اپنے وقت دی اہمیت نو سمجھو کہ اللہ فرماندے نے والفجر ولیال عشر اللہ فرماندے نے کہ مینوں فجر دے وقت دی قسم ہے والفجر ولیال عشر میرے محترم بھائیوں غور کریا دے کتے اللہ قسماں اٹھاندے نے فرمایا والضحی واللیل اذا سجا مینوں چاشت دے وقت دی قسم ہے کتے اللہ فرماندے نے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر اللہ فرماندے نے مینوں عصر دے وقت دی قسم ہے والعصر تو مراد عصر دا وقت بھی ہے والعصر تو مراد زمانہ بھی ہے اللہ رب العالمین نے قسماں اٹھائیاں نے لوگوں مینوں فجر دے وقت دیاں قسماں نے مینوں چاشت دے وقت دیاں قسماں نے مینوں عصر دے وقت دیاں قسماں نے مینوں دن تے رات دیاں قسماں نے اللہ اکبر کبیرہ فرمایا کہ انسان خسارے دے اندر ہے تے خسارے تو وہی بندہ بچے گا جڑا ایمان لے آئے گا عمل صالح کرے گا دین حنیف دی تبلیغ کرے گا
اور اس اللہ رب العالمین دے رستے دے اندر واضح و ارشاد تے جو اس نو تکلیفاں تے مصیبتاں ہوندیاں نے او دے تے صبر کرے گا او بندہ خسارے تو بچے آئے۔ میرے محترم بھائیو آئیے غور کرے آگے نبی کائنات علیہ السلام فرماندے نے نعمتان مغبون دو نعمتاں ایسیاں نے جدی لوگ قدر نہیں کر دے۔ الصحت والفراغ، ایک صحت اور دوسری فراغت۔ چڑھ دے تو پانی تھوڑا جا نبی علیہ السلام فرماندے نے نعمتان مغبون فیہما کثیر من الناس الصحت والفراغ۔ فرمایا کہ دو نعمتاں ایسیاں نے جدی لوگ قدر نہیں کرتے، ایک صحت اور دوسری فراغت۔ میرے محترم بھائیو اپنے وقت دی قدر کرو۔ جنہاں لوگاں نو اللہ رب العالمین نے صحت اور تندرستی عطا کیتی ہے، میں سمجھنا کہ ایمان تو بعد سب تو بڑی اگر کوئی نعمت ہے تے وہ عافیت اور صحت ہے۔ اگر صحت نہیں بندہ چاہنا رب دی عبادت بھی نہیں کر سکتا۔ میرے محترم بھائیو اور او بندہ کتنا خوش نصیب ہے جس دیاں اللہ ضرورتاں بھی پوریاں کردا ہے اور اللہ نے اس نو کسے ایسے کام دے اندر مشغول بھی نہیں کیتا جڑا فائدہ اس نو نہ دیندا ہوئے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ اپنے رب دے نالوں تعلق توڑ لیندا ہے، اللہ رب العالمین اس بندے نو ایسے کماں دے اندر مصروف کر دیندے نے جے اندر او دی مصروفیت بہت زیادہ ہوندی ہے لیکن او دے ہاتھ کچھ نہیں ہوندا، نہ دنیا دا مال ہاتھ ہوندا ہے تے نہ اس نو فراغت ہے کہ وہ اپنے رب دی صحیح طریقے نال عبادت ہی کر سکے۔ جڑے لوگ اپنے وقت دی قدر نہیں کرتے، حضرات اج اسی دیکھنے ہاں کہ صبح تو رات گئے تک لوگاں دی دوڑ لگی ہے لیکن کسے بندے نو اے فراغت نہیں کہ وہ 5 وقت مسجد دے اندر آ کے نماز ہی ادا کر سکے۔ اور اللہ رب العالمین نے اتنا مصروف کیتا ہے، نہ اس نو اپنی صحت دا خیال ہے، نہ اپنے آرام دا خیال ہے، نہ بیوی بچیاں نو وقت دے سکدا ہے اور آندا ہے کی کریے جی لوڑاں پوریاں نہیں ہوندیاں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو کدے اس گل تے غور کر کے دیکھو کہ جڑے لوگ اپنے وقت کی قدر کردے نے، اپنے رب نو راضی کرنے دی کوشش کردے نے، اللہ رب العالمین بغیر مشقت دے ہی انہاں دی اپنی رحمت نال ضرورتاں پوریاں کر دیندے۔ اور اللہ رب العالمین نے قرآن پاک اندر فرمایا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں تسی فارغ ہوو تے عبادت واسطے اپنی کمر نو کس لیا کرو۔ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب، اور اپنے رب دی طرف رغبت کردیاں ہویاں، شوق کردیاں ہویاں اپنے اس وقت نو قیمتی بنا لیا کرو۔ اور میرے محترم بھائیو غصہ نہ کریا جے، ناراض نہ ہویا جے۔ ساڈے کو جدوں کوئی فارغ ٹائم ہووے اسی تے جناب اپنے دوستاں دی مجلس اختیار کرنے ہاں، اسی اپنا موبائل فون پکڑ لینے ہاں اور گھنٹوں جناب اسی اپنا وقت برباد کر دینے ہاں۔ اسی کدے اٹھ کے عبادت نہیں کیتی، کدے نفل و نوافل نہیں پڑھے۔ اور میرے محترم بھائیوں غور کریا جے نبی علیہ السلام نے عشاء دی نماز تو پہلے سونے تو منع کیتا ہے اور عشاء دی نماز تو بعد آپ نے گفتگو کرنے تو منع کیتا ہے۔ لیکن میں کی کراں اج اسی دیکھنے اپنے معاشرے دے اندر کہ جناب نوجوان
رات ساری اس کو موبائل تے گزر جاندی ہے، اے کتنا اپنا وقت برباد کر رہا ہے۔ جیڑا وقت سونے دا سی اس نے جاگ کے گزار دیتا، اور جیڑا وقت اٹھنے دا ہے جاگنے دا ہے ادوں اے تے نیند دا غلبہ آ جاندا ہے۔ اور رات ادھی رات نوں جدوں اللہ رب العالمین آسمان دنیا تے آ کے خود اعلان کردے نے، اللہ فرماندے نے کہ میں یدعونی فاستجیب لہ، کیڑا ہے جڑا مینوں پکارے تے میں اودی پکار نوں سن کے تے قبول کر لواں۔ میں یدعونی فاستجیب لہ، میں یسألنی فأعطیہ، کیڑا ہے میرا بندہ جڑا میرے تو سوال کرے، میرے سامنے اپنی عرضیاں پیش کرے، میں اس کو وہ چیز عطا کر دیا۔ میں یستغفرنی فاغفر لہ، کیڑا ہے میرا بندہ جڑا میرے تو معافی دا طلبگار ہو جائے تے میں اپنی رحمت نال اس نو معاف کر دیا۔ بچ تو پچھلی رات دا وقت ہے، اللہ خود آسمان دنیا تے آ کے آوازاں دیندے نے، ہے کوئی میرا بندہ جڑا بیمار ہے میرے تو شفا منگ لے میں اس کو شفا عطا کر دیا۔ ہے کوئی میرا بندہ جڑا بے اولاد ہے میرے تو دعاواں کرے میں اس دی چوریاں پر دیا۔ ہے کوئی میرا بندہ جڑا میرے تو رزق دا سوال کرے میں اودیاں ضرورتاں پوریاں کر دیواں۔ ہے کوئی میرا بندہ جڑا گنہگار ہے میرے تو معافیاں منگ لے میں اس دے گناہ معاف کر دیا۔ اور میرے ویر ذرا غور تے کرنا، جڑا سون دا وقت سی او تو جاگ کے گزار دیتا، تے جڑا جاگن دا وقت ہے ادوں تیرے نیند دا غلبہ آ گیا، دس تو وقت دی قدر نہیں کیتی۔ اللہ اکبر کبیرہ۔ اور اس وقت دی قدر نہ کرنے دی وجہ تو کل قیامت دا دن ہوئے گا۔ اللہ فرماتے نے وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا، یا ویلتى لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ آج اس نے فارغ وقت نو گپ شپ دے اندر لوگاں دی چغلیاں تے غیبتاں دے اندر گزار لیا ہے، اپنا موبائل فون پکڑ کے کسے نال چیٹ کر رہا ہے، کسے دے نال گفتگو کر رہا ہے۔ رات ساری اس نو اسی طرح ہی گزر جاندی ہے، جدوں اللہ رب العالمین آ کے مخاطب کر دے نے، اے میرے بندے جے کوئی لوڑ ہے تے مینوں دس میں تیریاں لوڑاں پوریاں کر دیاں۔ اے میرے بندے جے رزق دی وجہ تو پریشان ہے تے آ میرے تو رزق دا سوال کر میں تیریاں ضرورتاں پوریاں کر دیاں۔ اللہ اکبر کبیرہ۔ اے ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، منگن والیاں واسطے کھلا، منگن والیاں واسطے کھلا رحمت دا دروازہ۔ رات پوے تے بے دردانو نیندر پیاری آوے، جنوں کوئی دکھ نہیں کوئی پریشانی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ وے رات پوے تے بے دردانو نیندر پیاری آوے، درد مندانو یاد سجن دی، درد مندانو یار سجن دی ستیان جگاوے۔ پچھلی راتی رحمت
کرنا. نبی علیہ السلام معصوم دل خطا نے, آپ دی غلطی کوئی نہیں, گناہ کوئی نہیں, لیکن میرے نبی دیاں راتاں مصلے تے گزردیاں نے. سارے دن تے میرے نبی دی مصروفیت دیکھ لو. آقا فجر پڑھا کے تے لوگاں نوں وعظ و ارشاد دے اندر مصروف ہو جاندے نے. سورج نکلدا ہے, میرا نبی پھر بھی مسجد دے اندر, میرا نبی پھر بھی مصلے تے وے. نبی علیہ السلام کدے منڈیاں دے اندر جا کے, کدے لوگاں دے مجمعاں دے اندر جا کے, کدے لوگاں دیاں بیٹھکاں دے اندر جا کے لوگاں نوں دین دی تبلیغ کردے نے, وعظ کردے نے. نماز ظہر ادا کیتی ہے, پھر پاک پیغمبر علیہ السلام اللہ دے دین دی تبلیغ دے اندر مصروف ہو گئے. عصر پڑھیے پھر مصروف ہو گئے, مغرب پڑھیے پھر مصروف ہو گئے, عشاء پڑھیے پھر مصروف ہو گئے. پھر نبی علیہ السلام تھوڑی دیر سوندے نے, تے جدوں ساری دنیا سو جاندی ہے میرا نبی اٹھ کے مصلے تے کھڑا ہو جاندا ہے. تے اللہ رب العالمین خود فرماندے نے, یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. او یارو اے ہوئی تے بجائے میرے نبی نے وقت دی قدر کیتی ہے, تے اللہ رب العالمین خود فرماندے نے, سونےو ساری رات مصلے تے نہ گزار دیا کرو, ادھی رات یا رات دا کچھ حصہ وہ عبادت کریا کرو, آرام کر لیا کرو. اللہ خود فرماندے نے, سونےو ان اپنی جان تے مشقت, اپنے آپ کو اتنا مشقت دے اندر مبتلا نہ کرو. اللہ اکبر کبیرہ. او یارو غور تے کرو نا, میرے نبی دے وقت دی قدر کیتی ہے تے 23 سالاں دے اندر جڑے میرے نبی دے جان دے دشمن سی, وہ بھی میرے نبی دے تے اپنی جاناں نچھاور کرنے والے بن جاندے. 23 سالاں دے اندر اللہ رب العالمین نے نصف دنیا تے اسلام پہنچا دیتا ہے. اور میرے ویرو تے دوستو غور کریا دے, جنہاں وقت دی قدر کیتی ہے اللہ دی قسم ہے. او یارو وہ بھی تے ساڈی طرح انسان ہی سی نا, انہاں دیاں بھی ضروریات زندگی سن. جنہاں دین اسلام دی اتنی خدمت کیتی ہے کہ 50-60 سالاں دی زندگی دے اندر انہاں کئی کتاباں اللہ دے دین دی اشاعت واسطے لکھ دیتیاں نے. اور میرے محترم بھائیو, وہ بھی تے ساڈی طرح انسان سی, جنہاں جنگاں بھی لڑیاں. اللہ رب العالمین نے فتوحات بھی عطا کیتیاں, دنیا تے اسلام دا غلبہ تے پھریرا پھیل گیا. اور میرے محترم بھائیو, وہ بھی ساڈی طرح انسان سی, لیکن گل اے وے کہ انہاں وقت دی قدر کیتی تے سانو وقت دی قدر کوئی نہیں. جڑا ویلا اللہ نے سون واسطے بنایا ہے, وہ ویلا تے تیرا ایک دوسرے نال گپ شپ دے اندر, گفتگو دے اندر, اپنی مجلساں دے اندر موبائل تے چیٹ کردیاں ہویا, لوکاں نال گلاں کردیاں ہویا گزر جاندی ہے. اور جدوں ویلا جاگن دا ہوندا ہے تے نیند آ جاندی ہے. اوے تہجد تے نفلی عبادت ہے, تہجد تے دور دی گل ہے. تیری اس عمل دی وجہ تو, وقت دی قدر نہ کرنے دی وجہ تو تیری تے نماز فجر بھی فوت ہو جاندی ہے. ادھروں مؤذن اذان پڑھتا ہے, الصلاۃ خیر من النوم, ادھروں ادھر تے نیند دا غلبہ طاری ہو جاتا ہے. اللہ اکبر کبیرہ. او یار کدے غور تے کریا کر, توجہ تے کریا کر. اللہ دی قسم اٹھا کے آنا, وہ بندہ بڑا ہی خوش نصیب ہے جن نے اپنے وقت دی قدر کر لئی. اور وہ دے دیا بد نصیب بندہ کوئی نہیں جڑا دن گزر رہا ہے, راتاں گزر رہیاں نے, سال گزردے نے, مہینے گزردے نے, لیکن اسی طرح غفلت دے اندر مبتلا ہے. اور دن قیامت دا ہوئے گا, اے اپنے ہتھاں نوں کٹے گا اور کہے گا وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا. فجر دا ویلا
جے بارے اللہ دا قرآن کہہ رہا ہے اللہ فرماندے نے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسى ان یبعثک ربک مقاما محمودا۔ اللہ اپنے نبی نو کہہ رہے نے سونے سورج دے ڈلنے تو لے کے غروب آفتاب تک تسی نماز دی اقامت کرو۔ اللہ رب العالمین کدے رات دی گھڑیاں دی طرف توجہ دلاندے نے، کدے فجر دے سویرے دی طرف توجہ دلاندے نے۔ اللہ فرماندے نے سونیا فجر دی نماز دے اندر کثرت دے نال قرآن پاک دی تلاوت کریا کرو، اس واسطے کہ اے ویلا او ہوندا ہے جدوں اللہ دی رحمت دے فرشتے حاضر ہوندے نے۔ اور یارو ویکھو نا فجر دی نماز دے وقت بھی رات والے فرشتیاں دی ڈیوٹی تبدیل ہوندی ہے تے عصر دی نماز دے وقت دن والے فرشتیاں دی ڈیوٹی چینج ہوندی ہے تے جڑے بندے نماز دے اندر اللہ دی عبادت دے اندر مصروف ہوندے نے اللہ رب العالمین جدوں فرشتیاں نوں پوچھدے نے اے میرے فرشتیو دسو جدوں گئے سو اودوں میرے بندے کی کردے سی، جدوں آئے ہو میرے بندے کی کردے سی؟ تے فرشتے آندے نے اللہ جی جدوں گئے ہاں تیرے بندے اودوں بھی سجدے دے اندر پئے تیرے کولوں معافیاں دے طلبگار سی، تے جدوں آئے اللہ جی اودوں بھی اے نماز دی حالت دے اندر عبادت دے اندر مصروف سی۔ اللہ رب العالمین اپنی رحمت دے نال انہاں دی معافی دا اعلان کر دیندے نے، اور جڑے وقت دی قدر نہیں کردے اے راتی بھی ستے نے، عصر دے وقت ایک کاروبار دے اندر مصروف نے۔ اللہ اکبر کبیرہ، پھر قیامت دا دن ہوئے گا یہ ہوئی لوگ اپنے ہتھاں نوں کٹن گے اور افسوس کرن گے کہ کاش اسی بھی نبی اور رسول والے راستے نوں اختیار کر لیندے۔ اللہ اکبر کبیرہ، اللہ فرماندے نے وَيَوْمَ يَعُضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا۔ حضرات توجہ کرے آدھے اے اللہ رب العالمین نے جو دن رات بنایا ہے اے کوئی ایمیں عبث اور بیکار نہیں، اور اللہ نے ساڑھی بھی تخلیق تا مقصد رکھے آئے۔ اللہ فرماندے نے آفا حسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ اور جڑے وقت کی قدر نہیں کردے دو وقت ایسے آن گے جدوں اے اپنے گزرے ہوئے وقت دی وجہ تو پچھتاوا کرن گے، دو وقت ایسے آن گے جڑے وقت دی قدر نہیں کردے وہ اس وقت نوں رون گے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا حتی اذا جاء احدهم الموت قال رب ارجعون لعلی اعمل صالحا فیما ترکت کلا انہا کلمۃ هو قائلها ومن ورائهم برزخ الى یوم یبعثون۔ جڑے بندے اپنی زندگی دی قدر نہیں کرتے انہاں دے شب و روز ایویں ہی گزرتے پئے نے، وقت دی قدر نہیں کیتی۔ جدوں موت دا وقت قریب آئے گا تے آکھن گے اللہ جی تھوڑی جی مہلت دے دیو، تھوڑا جہا وقت دے دیو تاکہ اسی بھی تہاڈی عبادت کر لئیے، اسی بھی کوئی نیک کام کر لئیے، کوئی خیر والے کام کر لئیے۔ اللہ فرماندے نے حتی اذا جاء احدهم الموت
قال رب ارجعون لعلی اعمل صالحا فیما ترکت کلا، پھر اس وقت خواہش کرے گا کہ کاش کہ مینوں دوبارہ مہلت دے دیتی جائے، دوبارہ دنیا تے لوٹا دیتا جائے، میں بھی نیک عمل کر لواں۔ اللہ فرماتے ہیں کلا انہا کلمۃ هو قائلها ومن ورائهم برزخ الى یوم یبعثون۔ اللہ فرماتے ہیں ہرگز ہرگز ہن مہلت نہیں ملے گی، اور دنیا تے بڑا اللہ نے وقت دیتا، اوتھے تے جناب اسی طرح تیرے شب و روز گزرتے رہے۔ ہر بندہ یہ ہوئی سمجھدا ہے کہ میں جویں دا جوان ہاں، جویں دا تندرست ہاں، میں ایویں دا ہی رہنا ہے۔ حالاں ہر گزرتے دن دے نال ایدی کیفیت بدل رہی ہے۔ اللہ اکبر کبیرہ، اور جوانیاں بڑھاپے دی طرف جا رہی ہیں، صحت بیماری دی طرف جا رہی ہے۔ اور میرے ویروں تے دوستو اپنے وقت دی قدر کریے۔ اللہ اکبر کبیرہ، نبی کائنات علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اغتنم خمسا قبل خمس شبابک قبل حرمک۔ آقا فرماتے ہیں پنجاں چیزاں دے آنے تو پہلے غنیمت جانو، شبابک قبل حرمک، اللہ نے جوانی دیتی ہے تے بڑھاپا آنے تو پہلے اس جوانی دی قدر کر لو، اس ویلے نو سانو لو میرے ویرو، شبابک قبل حرمک۔ پھر فرمایا وصحتک قبل سقمک، اللہ نے صحت دیتی ہے، تندرستی دیتی ہے تے کسے بیماری دے آن کو پہلے اس وقت دی قدر کر لو، صحت نو غنیمت سمجھو۔ فرمایا کہ وغنا کا قبل فقری کا، اگر اللہ نے مال دیتا ہے، اللہ نے غنی کیتا ہے تے فقیری آن تو پہلے اپنے اس وقت دی قدر کر لو، اپنے اس غنا دی کیفیت نو، اپنی اس مالداری دی کیفیت نو غنیمت سمجھیا دے۔ اور میرے ویرو وقت بدل دیا پتہ نہیں چلتا، اللہ تے بے نیاز دینا، وہ لمحے دے اندر چاہے تے بادشاہاں نو فقیر کر دے، وہ چاہے تے فقیراں نو بادشاہ بنا دے۔ اس واسطے نبی کائنات فرماندے نے اپنی مالداری نو جناب فقیریاں تو پہلے غنیمت جانیا جے۔ فرمایا کہ اے میرے صحابی وفراغک قبل شغلک، اللہ نے فراغت دیتی ہے، کسے کم دے اندر مصروفیت نہیں، اللہ نے فراغت دیتی ہے تے اس فارغ وقت نو غنیمت جانے آجے، کسے کام دے اندر مصروف ہونے تو پہلے اللہ اکبر کبیرہ۔ آقا فرماتے نے وحیاتک قبل موتک، اپنی زندگی نو موت دے آنے تو پہلے غنیمت جانے آجے۔ اور میرے دوستوں تے بھائیوں، جیڑا بندہ اپنے وقت کی قدر کردا ہے، اپنے وقت نو سان لیتا ہے، اللہ رب العالمین نو راضی کر لیتا ہے، انہوں موت دے وقت پچھتاوا نہیں ہوئے گا، بلکہ وہ دے نبی علیہ السلام دی طرح اللہ دے نام ملاقات کو پسند کردا ہے۔ جے میں جبرائیل امین نے میرے نبی کو پوچھیا سونےو وقت پورا ہو گیا ہے، اللہ دے نام ملاقات کرنا پسند کر دے ہو یا دنیا تے رہنا پسند کر دے ہو؟ تے نبی علیہ السلام کی آمدے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اور وہ بندہ جنہیں اپنے وقت کی قدر نہیں کی تھی، اللہ رب العالمین فرماندے ہیں کہ جدوں موت دا وقت قریب آئے گا، فرشتے روح قبض کرنے واسطے آ جان گے تے اے آکھے گا لعلی اعمل صالحا، مینوں مہلت دے دیتی جائے، مینوں تھوڑا جہا وقت دے دیتا جائے تاکہ میں نیک کم کر لواں، کوئی اچھا کم کر لواں۔ اللہ اکبر کبیرہ۔ اور اسی طرح کل قیامت دا دن ہوئے گا، اللہ فرماتے ہیں جنہاں دنیا تے وقت دی قدر نہیں کیتی،
کل قیامت کی ہوئے گا. اللہ فرماتے ہیں وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ. محشر دے اندر انہاں مجرم بندیاں دیاں گردناں جھکیاں ہویاں ہون گیاں جنہاں اس وقت دی قدر نہیں کیتی ہوئے گی. اے نادم تے پشیمان ہون گے اور اللہ نو آکھن گے اے میرے اللہ ربنا ابصرنا وسمعنا فرجنا. اللہ سی اپنے اکھیں ویکھ بھی لے آئے تے کنی سن بھی لے آئے. فرجنا اللہ سانو واپس لوٹا دے. نعمل صالحا انا موقنون. اللہ دی سانو دوبارہ زندگی دے دیو, دوبارہ دنیا تے لوٹا دیو تاکہ اسی عمل صالح کر لئیے. اللہ اکبر کبیرہ. ایک وہ لوگ نے جنہاں دنیا تے وقت دی قدر نہیں کی تھی وہ رو رو کیسن دنیا اندر بید ربا اکواری. رو رو کیسن دنیا اندر بید ربا اکواری. من قرآن حدیث نبی دی تے کریے تابعہ داری. حکم ہو سی ہون دنیا اندر ہرگز مول نہیں جانا. حکم ہو سی ہون دنیا اندر ہرگز مول نہیں جانا. جہنم اندر دائمی تیرا ٹھکانہ. ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون. اللہ فرماتے ہیں اس ویلے اے وقت نو ہوئے گا پچھتائے گا لیکن اس وقت ایدا پچھتانا کوئی کام نہیں آئے گا. اس واسطے میرے ویرو اپنے وقت کو قیمتی بنا لئیے. اب دیکھو نا ایک دن رات دے اندر اللہ نے 5 نمازاں فرض کیتیاں نے 24 گھنٹیاں دے اندر. اگر اسی یہ 5 وقت دیاں نمازاں ادا کریے تے 1 گھنٹہ بھی صرف نہیں ہوندا. اور یارو اسی اس رب دے دیتے ہوئے وقت چوں 1 گھنٹہ اللہ واسطے وقف نہیں کر سکتے. اپنے وقت کو قیمتی بنانا چاہتے ہو تے نبی علیہ السلام فرماتے ہیں جڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ. آقا فرماتے ہیں اگر اودیاں غلطیاں خطاواں سمندر دی جاگ دے برابر بھی ہون تے اللہ اپنی رحمت دے نال معاف فرما دیں گے. کدے تجربہ کر کے کڑی تے وقت ویکھ کے سبحان اللہ و بحمدہ 100 مرتبہ پڑھ کے تے ویکھ 2 منٹ پورے نہیں لگ دے. اللہ دی قسم ہے اللہ رب العالمین تے بہانے لب دے نے. آقا فرماتے نے جڑا بندہ 10 مرتبہ سورہ اخلاص پڑھ لیندا ہے اللہ جنت دے اندر او دے واسطے محل تعمیر فرما دیتے رہے. ہن کدے کڑی تے وقت ویکھ کے 10 مرتبہ سورہ اخلاص پڑھ کے دے ویکھنا او یارو 2 منٹ صرف نہیں ہوندے تے اجر ویکھنا کتنا زیادہ ہے. اپنے وقت کو قیمتی بنانا چاہنا ہے تے اپنی زبان چوں لا الہ الا اللہ پڑھتا رہیا کر. نبی کائنات فرماتے نے افضل الذکر لا الہ الا اللہ. سب تو بہترین سب تو افضل ترین ذکر لا الہ الا اللہ پڑھنا ہے. اپنے وقت
نو قیمتی بنانا چاہنا ہے تے میرے محترم بھائیو پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. پاک پیغمبر فرماندے نے دو کلمے اللہ کو بڑے محبوب نے, زبان تے ادا کرنے بڑے آسان نے, اور ترازو دے اندر انہاں دا وزن بڑا ہوئے گا. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. آقا فرماندے نے لا حول ولا قوت الا باللہ, ایک ایسا کلمہ ہے کہ جڑا اللہ دے جنت دے خزانے تو سب تو بہترین خزانہ لا حول ولا قوت الا باللہ پڑھنا ہے. اور یارو اپنے وقت دی قدر کرو قبل اس لے کہ وہ وقت آ جائے جدوں اے اپنے ہتھاں نوں کٹے گا اور کہے گا کاش کہ مینوں دوبارہ دنیا تے بھیج دتا جائے. نعمل صالحا انا موقنون. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ مینوں سب تو زیادہ ندامت اور شرمندگی اس وقت ہوندی ہے جدوں میری زندگی جو ایک دن کم بھی ہو جائے اور اس دن دے اندر ہونا 24 گھنٹیاں دے اندر میں اپنے نیک عمل دے اندر کوئی اضافہ نہ کر سکا. اللہ عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.